ہاں جی، السلام علیکم۔ کی حال چال ہے میرے بھراواں دا؟ ٹھیک ہو؟ امید کردا تگڑے ہوسو، اچیاں ٹالاں تے ہوسو، خوش باش ہوسو اور گرے پئے ہوسو۔ تے میں تہاڈا بھرا نعمان سنگرا، اور سب توں پہلے تاں تسی چیک کر رہے ہوسو کہ میں کیہڑے رستے توں گزر رہیا ہاں۔ اور ایہہ میں کوئی صرف ویڈیو واسطے نہیں گزر رہیا، میرا ایہہ روزانہ دا سفر انہاں راستیاں توں ہوندا، کیونکہ ساڈے جیہڑے اعلیٰ حکام نیں نا، انہاں دی کارکردگی ایہہ چیک کرو تسی، ادھر ایہہ چیک کرو کہ سانوں نہ انہاں نے روڈ دینا ہے، انہاں نے پرچیاں لینیاں نیں بس۔ تے میں چلیاں اپنے ڈیرے تے، جانوراں کول، جتھے اپنا ڈیوٹی the time ہوندا ہے آفس وچ۔ تے صبح صبح the time ہے، بارش لگی ہوئی اور اس رستے توں گزر ہو رہیا ساڈا۔ تے دعا کریا بھئی میں صحیح سلامت پہنچ جاواں، شالا ڈھواں نہیں انہاں رستیاں توں، کیونکہ اتھے سلپنگ بڑی ہوندی ہے۔ تے باقی میں جا کے نا ولاگ اگاں شروع کرنا ہے۔ فی الحال تک مینوں دیو اک واری اجازت، کیونکہ میں موبائل بند کرساں تے تاں صحیح طرح چل پاساں۔ تے تسی ویکھیا مڑ اج انشاءاللہ کیہڑا کم کرنا ہے۔ اج دا شیڈول تہاڈے نال ہے، نال ٹچ رہو۔ ہاں جی بھائی جان، پہنچ آیا پھر اوکھے سوکھے ڈیرے تے۔ تے ایتھے ذرا میں تہانوں آفس دا وزٹ نا کرا دیواں۔ ایہہ اک اہلکار ہے، ایہہ چیک کرو، ایہہ ذرا نا میں نہر تے بنھے نیں۔ تے ایہہ چیک کر لو۔ اور میں آ گیا تے ایہہ کنیاں اتھے شروع ہن۔ تے بس کم کردے آں، کم کردے آں، انشاءاللہ پتہ لگ سکے۔ ہاں جی بھائی جان، ایہہ بارش وی لگی ہوئی ہے، بارش تیز ہو گئی اگے نالوں۔ تے سب توں پہلے کڈھدے آں دھاراں، تے پہلے لیٹ ہو گئی کافی۔ تے میں آکھیا نا پہلے انہاں دا دودھ کڈھ لئیے، اس توں بعد پھر اگلا پراسیس کردے آں۔ پٹھے کڈھنے دوبارے سے ہیں۔ ہاں جی، ایہہ چیک کرو ساڈی فصل the condition. اللہ پاک ہی کوئی سارا امتحان ہی اس جٹاں توں ہی لینا ہوندا ہے، لیکن ایہہ اللہ پاک نوں انجے آکھنا، گلہ کرنا، ایہہ مناسب نہیں۔ ساڈے اعمال ہی اس طرح ہو چکے ہن، نہ اسی عشر دینا ہے تے نہ اسی کوئی شرعی لحاظ نال عمل کرنا ہے۔ تے باقی ایہہ جٹ بندے دے تسی ہن ویکھ لو کنڈیشن، ایہہ تہاڈے سامنے ہی ہے۔ او جٹ جیہڑا ساری دنیا نوں پالدا ہے، آہ ایہہ خوراک ہے جیہڑی پوری دنیا نے کھانی ہے۔ اس ٹائم ایہدی تسی کنڈیشن چیک کر لو، کس طرح ساڈی فصل بالکل اس ٹائم خراب ہوئی پئی۔ اور اس وچ اسی کسے نوں کی آکھ سکدے ہاں، بس ساڈے اللہ پاک نے، او حکیم ہے، اوہدی حکمت ہے اپنی، جس طرح کرے اوہدی مرضی۔ پھر وی ہر حال شکر کرنا چاہیدا، اللہ میرا، تیرا شکر۔ بس جیویں رکھیں تیرے اپنے رنگ، اسی کجھ نہیں کر سکدے۔ اللہ میرا معافی دے، بارش تیز ہو گئی ہے۔ ابے کیوں جیہڑا ہن بے ٹائم بارش لگی کھلی ہے، ویہدے پئے ہو حالت۔ جٹاں دی فصل رل گئی۔ لگی کھلی ہے۔ ایہہ روزے دا چن چڑھیا سی نا، او چن دی پرواہ ہی کائی نہیں کیتی بھئی چڑھیا ہے کہ نہیں۔ گل تاں صحیح ہے۔ ہن ایہہ بونڈے چ آیا کھلا نے۔ ہن او چن گزر گیا ہے۔ ہن ایہہ ہس جلائیسی۔ ہن ایہہ ہس جلائیسی۔ آ یار۔ ہن تاں جو جاگے ہی نہیں بھئی، اک روزے دا چن چڑھیا کہ کوئی نہیں چڑھیا۔ بابا، اگے میرے اندر دکھ ہے، میری کنک ڈھٹھی پئی ہے، توں ہسیندا ہے بیٹھ۔ ہن جیہڑی کنک اپنی ڈھہ گئی، اوہدا کی کری؟ کنک ڈھہ گئی ہے تے ہن او نواز شریف پوری کرو۔ نواز شریف صاحب، سندے پئے ہو تے میرا دادا آہدا پیا بھئی ساڈی کنک توں پوری کرنی، کیونکہ توں حکمران بنیا بیٹھا ہے۔ تیری دھی ہووے یا توں ہوویں، ہیں؟ تے جدوں حکمران ایہہ ہووے، ادوں کی مصیبتاں، نازل ہو گئی۔ ایندا شودا دا کیہڑا قصور ہے وچ؟ بارش تے فیر رکنی کوئی نہیں، تے وردی کر لئی چینج۔ تے آپاں چلے آں ہن پٹھیاں دے۔ آ جاؤ، پٹھے وڈھن چلیے۔ اگے جیہڑے رات دے پٹھے پئے ہن، او اک ویری نے گھت دتے ہن۔ اس توں بعد فیر ہن بارش دے وچ بھائی پٹھے ہن وڈھنے ہی پینے۔ ایہہ جٹاں دی مشکلات ہوندیاں تے تسی تے آہدے ہو جٹ بڑے خوش ہن۔ ایہہ تہانوں اک نظارے میں قدرتی وکھا دیواں، بارش نال جیہڑے سبز چیزاں نوں کس طرح ہو جاندیاں۔ ایہہ چیک کرو تے ایہہ چیک کرو۔ پر ساڈی فصلاں دے بارے یار کوئی دعا کرو، فصلاں ساڈیاں اینڈ تے نوں۔ اس ٹائم بارش ہونی نہیں چاہیدی، نقصان ہوندا بارش دا۔ میں فیر پٹھے وڈھ کے تے تہاڈے نال کرنا رابطہ۔ بھائی جان، دودھ ہن تسی کیڈا خوش ہو کے پیندے ہو، ہیں؟ شہر آلیو، تہاڈے واسطے، تہاڈے نال مخاطب ہاں۔ بھئی دودھ کیویں تہانوں سکون نال مل جاندا ہے، او وی ہک کوک والی بوتل توں ہی گھٹ ریٹ وچ۔ تے ایہہ ویکھ لو کس پروسیس which ہو کے تے ایہہ فیر دودھ تہاڈے تے اپڑدا ہے۔ بڑا ساڈا شکریہ ادا کیتا کرو۔ ہاں، تے میں پٹھے وڈھ رہیا، پہلے کجھ پائے نے تے مڑ ایہہ لگے رہنے۔ اج بارش کوئی نہیں رکنی سارا دن، تے ایہہ کم ہن کرنا پینا ہے۔ کی کریے یار، ہیں؟ جٹ لائف بڑی اوکھی لائف ہے میرا پتر، ایڈا سوکھا نہیں ہے۔ تے جٹاں دا شکریہ ادا کیتا کرو۔ ایہہ جٹ ہی ہن جیہڑے تہانوں خوراک تہاڈے تائیں پہنچاندے ہن۔ گل میری یاد رکھیا، بس کر۔